آؤ نہ ذرا جڑی میں حدیث سنان لگا سا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، حضرت انس رضی اللہ تعالی راوی صحیح البخاری دی اندر روایت ہے، مسلک اہل حدیث دی دعوت دے جاواں شاید کسے بندے دی زندگی بدل جاوے۔ حضرت انس کی آندے نے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اقیموا صفوفکم فانی اراکم من وراء ظہری۔ بلا تخیر میں خطاب کے لیے دعوت دیتا ہوں فاضل نوجوان حضرت مولانا ڈاکٹر سیف الرحمن عاصم خطیب اعظم سیالکوٹ، اللہ تعالیٰ ان کا آنا اپنے دربار میں اللہ مقبول و منظور فرمائے، صحت امام اللہ زندگی نصیب فرمائے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ قال الله تبارك وتعالى في مقام آخر ومن يطع الله والرسول
فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ آواز نا تھوڑی صاف کر دیو، آواز صاف نہیں۔ پروگرام تہاڈا بڑا ہی کامیاب ترین ہے، لیکن سپیکر دی آواز دی صفائی نہ ہون دی وجہ تو لوگاں دی توجہ بہت کم، اور خصوصاً بچے جڑے نے انہاں دے درمیان چ نا کوئی ساتھی سیانے آ کے اگر اپنی بے ادبی نہ سمجھو تو 2 ساتھی 4 ساتھی اگے آ جاؤ، ذرا اٹھ کے اگے آؤ، ذرا انہاں دے درمیان بیٹھو تاکہ انہاں نوں کوئی تھوڑا جہا پتہ ہوئے۔ یہ بالکل بے لگام ہوئے نے، سمجھتے نے مولوی سانو آکھنا کچھ نہیں تے اسا جلسے دا چھڑنا کچھ نہیں ہے۔ یہ پورے مشن دے اندر نے، لیکن اسی انہاں نوں انہاں دے مشن چ کامیاب نہیں ہون دینا۔ ہن جویں کوئی بھی بچہ اٹھ کے جائے نا، وہ جگہ خالی نہیں رہن دینی، کوئی سیاںا بندہ آ کے نا وہ جگہ نو پور کرے انشاءاللہ، باقی معاملات اللہ تعالیٰ بہتر کر دے۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت دے لائق، ریاضت دے لائق، وحدت دے لائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء، حبیب کبریا احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیاں شاہ رسولہ نیر تابہ، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزی ساتھیو بزرگ اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اد نال محبت کر کے اد تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو بلند آواز نال آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جو اس تو اگے اگے بچیاں آمین آکھیے، جنہ دا پاسپورٹ کوئی نہیں بنیا، پچھلے سیانے بندیاں نے آمین دے اندر شریک نہیں ہوئے، پتہ نہیں کدی آمین نال کم بن جانا ہے۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین کھیندا ہے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما تے اسے او دعا پوری ہو لیندے ہو، تواڈے جے ویزے نہیں لگنے، او پچھلیاں دی کو آمین رلن دیو نال، دعا پوری میں کر لگا، دعا پوری توجہ نہ سنو۔ کئی بندے نہ ڈر دے آمین نہیں آندے، جے کام بن گیا تے ٹکٹ دے پیسے کون دے گا، ہوٹلاں دا خرچہ کتوں ہونا ہے۔ اس واسطے میرا دل ہے کہ میں جامع جی دعا کر دیاں، رات دا کافی سارا حصہ بیت گیا، اور تسی مومن با اخلاق با کردار بڑے اچھے پیارے رب دے بیٹھے ہو، وگرنہ ہر بندے نو شیطان انگلی لاندا، اٹھ مسیتے بہ رہے ہیں کی کرن دے، باہر دی دنیا دی رنگینی ہے، فلانا کم بھی کرنا ہے، فلانا بھی کرنا ہے، لیکن میرا رب کہندا نہیں، میرے گھر مہمان آئے ہو، تو نہیں جانا۔ جڑا دانجا جائے، شیطان دے آمدے نے جاندے نے بہندے نے رہندے نے کوئی اپنی مرضیاں، لیکن جڑے رب والے نے وہ اللہ تعالیٰ انہوں نے اپنے گھروں نہیں جان دیندا، جویں سانو کسے نال پیار ہوئے تے اسی نہیں جان دیندے، ایویں اللہ نو تواڈے نال پیار ہے، تسی اللہ دے مہمان ہو، اللہ دے پیارے ہو۔ اس واسطے انی دیر تک تسی رب دے گھر دے اندر بیٹھے ہو، تے میں تواڈی وساطت دے نال دعا کر لگا، ساری دعا مکمل سنیا جے، پھر جڑے دل دے اندر شوق ہوئے وہ سینے دے زور دے نال بولے گا۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین آکھے
انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، اسے سال نصیب فرما تے کسے دے خرچے جو نصیب فرما۔ میں مبارکباد پیش کرنا عزت مآب محترم جناب حاجی خالد جوید صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دی مسجد دے خطیب قاری القرآن حضرت مولانا قاری اکرام الحق اثری صاحب حافظہ اللہ تعالی اور دیگر احباب جنہاں نے محبت فرمائی اج دا پروگرام نو سجایا، اور خصوصی طور تے جو تسی احباب اس قدر ذوق دے نال شوق دے نال تشریف فرماؤ، اللہ تعالیٰ تمام احباب دی حاضری اپنی بارگاہ چ مقبول و منظور فرمائے۔ حضرات علماء کرام دی کثیر تعداد اسٹیج اتے تسی جلوہ گر دیکھ دیو پہ، انشاءاللہ میرے تو بعد بڑے شاندار جاندار اور دل نشیں خطابات تسی سماعت فرماؤ گے۔ حضرت مولانا قاری محمد آصف متولی صاحب، زاہد عمران حقانی صاحب حافظہ اللہ تعالی اور دیگر علماء کرام الحمدللہ تشریف فرمان ہے۔ شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب اور خطیب پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب انشاءاللہ تشریف لے آ رہے نے۔ اللہ دے فضل دے نال اصل خطابات انہاں دے ہون گے، چند منٹاں واسطے تسی میری گفتگو توجہ دے نال سماعت فرماؤ۔ اللہ ذوالجلال والی کرام دے کولو دعا کرو، یا اللہ گناہگار بڑے یا خطا کار بڑے یا سیاہ کار بڑے یا مولا ساڑیاں غلطیاں نو معاف کر کے نیکیاں دے اندر تبدیل فرما دے۔ اے عرشہ والے اشاہ تیریاں مہربانیاں تو بغیر ساڑے پلے کوئی شے نہیں، اپنے فضل دے نال جنہاں نو بے حساب بغیر حساب دے جنت دے داخلے عطا کرنے نہیں سانو انہاں اندر شامل فرما۔ حضرات قرآن مجید اللہ ذوالجلال والی کرام دی طرفوں حضرت انسان دی طرف ہدایت دا آخری پیغام، اور یہ پیغام آمنہ دے لال علیہ السلام دے سینہ پاک تے نادل ہوئے، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے صرف اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نو نادل ہی نہیں فرمایا، بلکہ آمنہ دے لال علیہ السلام نو اللہ ذوالجلال والی کرام نے ایدہ مفسر بھی بنایا۔ مفسر یعنی ایدی تفسیر بیان کرنے وال۔ اللہ ذوالجلال والی کرام نے اے مختصر اور جامع کتاب جیڑی چند 100 صفحات تے مشتمل ہے، اگر اللہ تعالیٰ چاہتا تو انہوں 1-2 سال دے اندر نادل فرما دیندہ، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام انہوں یاد کر لیندے، اور پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے اندر انہوں بیان کر دیندے، صحابہ دے حوالے کر دیندے کہ لو تسی انہوں اپنے سینیہ دے اندر جمع کر کے تے اپنی زندگی گزارو۔ لیکن حضرات ایسا نہیں ہویا۔ اللہ ذوالجلال والی کرام نے تقریباً 22 سالہ دے اندر، تقریباً 22 سالہ دے اندر تسی میرے وال ویکھو گے کہ 30 سالہ دور نبوت تے 1.25 سال سدھے ہی کٹا دیتا ہے۔ ابتدائی دور جیڑا 6 ماہ وہ نبی علیہ السلام نو خواب آیا کر دے سے، اور آخر دیتے بھی کچھ دیر اللہ ذوالجلال والی کرام نے پہلے قرآن پاک نو مکمل فرما دیتا۔ اس واسطے قرآن دے نزول دا اے جڑا دور ہے تقریباً 22 سال ہے۔ اللہ ذوالجلال والی کرام نے اس دور دے اندر قرآن مجید نو نازل فرمایا تھوڑا تھوڑا کر کے۔ حضرات اس بات تے غور کیجئے کہ قرآن مجید اس طرح تھوڑا تھوڑا کر کے نازل کیوں ہوئے ہے؟ ایک وقت دے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے اتے اللہ نے نازل کیوں نہیں کر دیتا؟ اصل دے اندر بات ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ذریعے اللہ ذوالجلال والی کرام اس ہدایت دے چشمے نو لوگاں تک من و ان پہنچانا اور سمجھانا چاہتے اور دسنا چاہتے نے کہ اے قرآن جیڑا ہے یہ بالکل ہدایت ہے، لیکن انہوں اپنی مرضی دے نال نہ سمجھیا جائے۔ انہیں دی آیات اور یہ دا پیغام جیڑا یہ دی اندر اپنا مقصد نکالن واسے اپنی مرضی دے معنی نہ نکالے جان، بلکہ پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی زندگی تے غور کیتا جائے کہ نبی علیہ السلام نے قرآن مجید دی ایک ایک آیت نو بیان فرمایا ہے، اور صحابہ کرام نے انہوں من و ان سنبھالیا، یاد کیتا ہے، اور پھر آگے لوگاں تک پہنچایا ہے۔ حضرات تسی توحید دی باتاں سماعت فرما چکے ہو،
توحید و سنت کانفرنس دے اندر آئے ہو تسی، میں اج دے اس پروگرام دے اندر اپنا ایک میسج ریکارڈ کروانا چاہنا، تواڈے سینیاں دی زینت بنانا چاہنا، اور تواڈے تک اے میسج اور پیغام دینا چاہنا کہ لوگو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا وقار، شان، عزت اے ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے نال محبت کیتی جائے، اور محبت دا طرز اور انداز اے وے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی سنت دے نال پیار کیتی جائے، پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طریقے دے نال پیار کیتا جائے، پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت نو زندگی دے معاملات دے اندر اہمیت دیتی جائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن ایک ایک دو دو چار چار 10 آیتاں آیا نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ دے سامنے بیان فرمائے، اور اللہ ذوالجلال والاکرام نے اے اصول بنائے کہ میرے پیغمبر انہاں لوگاں نو دسو، سمجھاؤ اور بتلا دیو صحابہ کرام نو کسے قسم دا بھی معاملہ ہے، چاہے تسی عربی سمجھنے والے ہو، نبی دے صحابہ عربی جاننے والے، لیکن اس دے باوجود بھی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دا مفسر بنایا ہے کہ نبی علیہ السلام نے قرآن دی آیت دا معنی مفہوم بیان کرنے، اور اس معنی اور مفہوم نو لے کے نبی علیہ السلام دے کسے بھی غلام نے اپنی زندگی نو گزارنا ہے۔ حضرات آئیے پہلے نمبر تے اس بات نو سمجھیے کہ دنیا دے اندر اللہ ذوالجلال والاکرام نے جیڑا مقام، جیڑی عزت، جیڑا وقار آمنہ دے لال علیہ السلام نو عطا فرمایا ہے، اللہ نے دنیا دے اندر کسے نو عطا نہیں فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام نے جو عزت آمنہ دے لال علیہ السلام نو عطا فرمائی ہے، وہ عزت دنیا دے اندر کسے نو عطا نہیں فرمائی۔ اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے جویں دنیا دے اندر ذات دے حوالے دے نال آلہ بنایا ہے، ایویں بات دے حوالے دے نال بھی آلہ بنایا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات دے حوالے دے نال ایک روایت سماعت فرمائی ہے، سنن دارمی دے اندر یہ روایت ہے، اور صاحب مشکات نے دارمی دے حوالے دے نال مشکات دے اندر اس روایت نو بیان فرمایا ہے۔ آمنہ دلال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولو نبی علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نے سوال کر دینے، اللہ دے پیغمبر علیہ السلام دے کولو محبت دے نال سوال کیتا، اللہ دے نبی جی اے تے گل دسونا تو انو کیویں پتہ لگیا تسی اللہ دے نبی بنائے جان والے ہو، تسی اللہ دے پیغمبر بنن والے ہو، تہاڈا مقام، تہاڈی شان جیڑی ہے اے دا احساس تانوں کیویں ہویا ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام نے خواب دی صورت دے اندر کچھ چیزاں جڑی ہیں ابتدا دے اندر مینوں دسیاں، اور میں انہاں نوں ویکھیا وے تے اس طرح خواب جدو آ رہے نے تے صبح دے ویلے دے اندر میں ویندا ایویں کر کے ہر چیز میرے سامنے عیاں ہو جاندی، نمایاں ہو جاندی، جویں دن دی روشنی دے اندر کسے چیز نوں ویکھیا جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا ابو ذر ایک دن رات نوں میں خواب دے اندر ویکھیا، اور خواب دے اندر میں کی وینا وا اللہ پاک نے آسمان تو دو فرشتیاں نوں نازل فرمایا، پہلا فرشتہ جڑا آسمان دے درمیان دے اندر ہے، اور دوسرا فرشتہ میرے قریب آ گیا وے، آ کے درمیان والے جڑا آسمان دے درمیانی فرشتہ ہے اے دے کولو سوال کردا ہوا اے اوہی نے جنہاں وال سانو بھیجیا گیا وے؟ دوسرا کہندا نعم ہوا ہاں جی اے اوہی نے جنہاں وال سانو بھیجیا گیا وے۔ اللہ ہن کی آرڈر ہے؟ اوپر والا نیچے والوں نوں کہندا زنو براجل، انہاں دے ایک بندے دے نال وزن کیتا جائے۔ میرے پیغمبر علیہ السلام پہلے نمبر تے گل سنو نا ذرا توجہ دے نال، اہل حدیث دا اعلان کی ہے، اہل حدیث دا عقیدہ کی ہے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے نال پیار دا انداز کی ہے، اللہ دے پیغمبر دی شان کی ہے، مقام کی ہے، نبی علیہ السلام دی عزت کی ہے، وقار کی ہے۔ اس چیز نو سامنے رکھیا جے پھر پتہ چلے گا، جدو نبی علیہ السلام دا وقار تیرے سامنے ہوئے گا پھر پیغمبر دی بات دی عزت بھی ہوئے گی، پیغمبر دی بات دا وقار بھی تیرے سامنے ہوئے گا۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ دے فرشتیاں نے اس طرح کر کے میزان لگایا ہے، ایک پلڑے دے اندر منو بٹھا دیتا ہے، ایک پلڑے دے اندر ایک فرد نو بٹھایا، وزن کیتا گیا، میرا وزن زیادہ ہون کی آرڈر ہے، فرمایا زینو بے عشرت، 10 بندیاں نال وزن کیتا جائے، 10 نال وزن کیتا گیا، پھر بھی وزن میرا زیادہ۔ اللہ دے پیغمبر فرماندے نے پھر فرشتے نے سوال کیتا، انہیں آکھیا زینو بے میاتن، 100 دے نال وزن کرو، 100 دے نال بھی وزن زیادہ، ہون کی کرنا زینو بے الفن،
1000 دے نال وزن کیتا جائے 1000 نال وزن کیتا گیا میرے پیغمبر فرماندے انہاں دا وزن اتنا ہلکا وے ایویں لگدا ہے جویں انہاں دا پلڑا میرے تے الٹائے گا اس قدر چٹکا لگ گیا لوگو میرے پیغمبر علیہ السلام دا جسم دا زیادہ وزن نہیں نا میرے پیغمبر دی شان اتنی زیادہ لوگاں دے مقابلے دے اندر وقار دا عزت کی ہے وقار دا وزن کیتا جا رہا ہے مقام دا وزن کیتا جا رہا ہے شان دا وزن کیتا جا رہا ہے اور اس روایت دے اندر آخر تے الفاظ کی نے اے فرشتہ دوسرے نو کی کہہ رہا ہے کہندا لو وزنتہ بے امتہ لرجاہ 1 2 4 10 100,000 دیاں کی گلاں کر دیو ایک پلڑے دے اندر ساری امت دے لوگاں نو رکھ دیو ایک پلڑے دے اندر آمنہ دے لال علیہ السلام نو رکھ توجہ میرے وال ادھر میرے وال پائی ٹوپی والے ادھر میرے وال ویکھ یار سارا جلسہ تو دھیان نال سنن ڈیا ہن ادھر ویکھن ڈیا فرنٹ سیٹ والا بندہ کدی بھی ادھر نہ ویکھے نہیں تے سارا موشن ہی خراب ہو جاندا اے روایت میں تواڈے واسطے بڑی سپیشل بہترین تیار کر کے لے کے آیا اے دا بناؤ سنگار بھی میں کیتا ہے تے تسی بے توجہی نال بیٹھو گے تے گل ادھر اتوں دی لنگ جائے گی پھر فائدہ کوئی نہیں اللہ توجہ فرماؤ جڑے قیمتی الفاظ میں پیش کر کے اپنی بات نو سدھیاں کر کے تانوں سنانا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اے فرشتہ ایک دوسرے نال گلاں کر دیاں کی آندا لو وزنتہ بے امتی لرجا ایک پلڑے دے اندر ساری امت دے لوگاں نو رکھ دیو اے دے اندر نبی دے صحابہ بھی آ جاندے نے اے دے اندر صحابہ دے شاگرد تابعین بھی آ جاندے نے تبع تابعین بھی آ جاندے نے ائمہ دین بھی آ جاندے نے محدثین بھی آ جاندے نے معلمین بھی آ جاندے نے مفسرین بھی آ جاندے نے مدرسین بھی آ جاندے نے خطابہ بھی آگے ادبا بھی آگے طلباء بھی آگے حکمران بھی آگے رعایا بھی آگے ساری کائنات دے لوگ ایک پلڑے دے اندر اکیلے آمنہ دلال ایک پلڑے دے اندر فرشتے گل مکا دیتی ہے اعلان کر دیتا وے کہ اندالا راجا لوگو ایک 2 4 10 دیاں گلاں کی کر دیو ایک پلڑے دے اندر ساری امت رکھ دیو ایک پلڑے دے اندر اکیلے آمنہ دلال نو رکھ دیو ساری امت دے لوگ مل کے بھی آمنہ دلال دا مقابلہ کر سکتے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نو اللہ نے شان وقار عزت انہا بلند عطا فرما دیتا ہے ایک پلڑے دے اندر پوری کائنات دے عزتاں والے شانہ والے وقار والے جبیاں والے کبیاں والے پگاں والے اللہ نامہ والے کتاباں والے امامہ والے اے سارے ایک پلڑے دے اندر رکھ دیتے جان اکیلے آمنہ دلال علیہ السلام دی عزت وقار شان ایک پلڑے دے اندر لوگوں پوری کائنات دے لوگ مل جان اور پوری کائنات دے لوگ جمع ہو جان اور سارے دے سارے مل کے بھی میرے تواڈے پیرو مرشد دا مقابلہ کر سکدے تے میں سدیدہ ترجمہ ایویں کیتا او مرشد سارے جگ دائے او مرشد سارے جگ دائے بس تابے کلے رب دائے تے انو صافے ہونا پب دائے رب امتیو دا پکار آئے آؤ مرشد پڑھ لو مدنی نو جدے باج نہ ہونا گزار آئے اے 2 جگ دا مرشد اے 2 جگ دا مرشد کلائے اے 2 جگ دا مرشد کلائے بس اس دا تو پھڑ لے پلائے تے او دے ورگام نہ کوئی ولائے پاویں ٹونڈ لو جگ سارائے آؤ مرشد پھڑ لو مدنی نو اج دے باج نہ ہونا گزارائے تے جدیاں جگی تمہاں پئیاں نے اور جنوں پتھراں بھی سلام کئیاں نے
اور جدیاں جا مسئلہ کے آلے دی میں ترجمانی اللہ دے فضل نے اپنی قلم تے اپنی زبان دے نال کیتی ہے اور جدیاں جگی تمہاں پئیاں نے اور جنوں پتھراں بھی سلام کئیاں نے تے جدے لب چو شفاواں پئیاں نے اور جدے لب چو شفاواں پئیاں نے اور پیش کر دی حدیث نظار آئے آؤ مرشد پڑھ لو مدنی نو جدے باج نہ ہونا گزار آئے تے ادھر میرے وال ویکھے آج ادھر او تو تقلید دا رولا پاوینا او تو تقلید دا رولا پاوینا اے میں مرشد ہو رب نامینا تے اے اپنا آپ گوامینا نہیں ملنا کوئی سہارا ہے آؤ مرشد پڑھ لو مدنی نو اج دے باج نہ ہونا گزارا ہے اور اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا بھی فیصلہ نہ توجہ فرماؤ نظر میرے آقا علیہ السلام دی شان وقار عزت جڑی ہے کائنات دے لوگوں ساری دنیا تو زیادہ پوری کائنات ایک پرلے دے اندر اکیلے آمنہ دلال علیہ السلام ایک پرلے دے اندر رولے مکا دیئے اے میں یار لوگ ساڑھے نال گلنا کر دے سانو مینے دن دے تانے دن دے وڈے پائی ورگا سمجھ دے اور سونیا کدی ساڑھے قریب آتے سہی نہ ساڑھا موقف ساڑھے کو سنتے سہی نہ ساڑھی آرزو سن ساڑھا پیار سننا اسی تے اللہ دے فضل و دی رحمت دنال کریا بسی بسی نگر نگرے کہنیا ساڑھا عقیدہ کیے ساڑھا موقف کیے اسی کہنیا لوگوں ساری کائنات نو چھڑیا جا سکتا ہے ساری کائنات دیاں محبتہ ٹھکرائیا جا سکدیاں نے نہ رب دا قرآن چھڑیا جا سکتا ہے نہ آمنہ دا لال چھڑیا جا سکتا ہے اللہ اللہ قرآن دا فیصلہ کیے فرمایا فلا وربک لا یؤمنون میں تہاڈیاں تیاریاں کرنا چاہنا میں تہانوں تیار کر کے دو تین حدیثاں صرف سنا رہی نے اے دے واسطے اپنا ذرا ذہن بنا لو اللہ دا قرآن توجہ نال سنیا جے اللہ ذوالجلال والاکرام نے پیغمبر علیہ السلام دی سنت دے بارے اندر کی فرمایا حدیث دے بارے اندر کی فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما اللہ ذوالجلال والاکرام فرماندے سونیا مینوں تہاڈا رب ہوندی قسم ہے آ جڑا تہاڈی بات نو آخری بات نہیں مندا میں اونوں مسلمان نہیں مندا قرآن دا دوسرا مقام کی اعلان کردا پیا فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اللہ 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 ذوالجلال والاکرام اختصار نال صرف اپنے مقصد دیاں گلاں کرنا چاہنا قرآن دی شاید دا میسج کیے جیڑا مومن بندہ ہے او دے تک نبی علیہ السلام دا فرمان جدو پہنچ جاندا ہے پیغمبر دی حدیث سندا ہے پھر کہندا سن لئیے تو ان من لواں گا اے دے تو آگے پیچھے نہیں ہوواں گا قرآن دا تیسرا موقع فرمایا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا اللہ ذوالجلال والاکرام لاہوریو میں تو سنیا تھی تسی بڑی جذباتی ہو ٹھنڈ چھنڈ دے اندر کوئی نہیں پر تواڈے تے قرآن کوئی اس طرح چس والا اثر نہیں کردا پیا تانوں چاہیے قرآن سن کے تسی لہلہا جاؤ پر تسی ایویں مصروف جے پتہ نہیں 3-4 دن تک را کانفرنس چلنی ہے محبت دے نال قرآن دے نال پیار کرو میں تانوں تیار کر کے 2-3 گلاں قیمتی تواڈیاں جھولیاں دی زینت بنانا چاہنا قرآن دے نال پیار ہر مسلمان دا فرض ہے اور اہل
اہل حدیث تے قرآن دے نال ود کے ہور انہاں نوں شے ہی کوئی نہیں چنگی لگدی، لیکن تسی کو محبت دے نال ٹھر دے پیار نہیں کردے پے۔ لو قرآن پھر سنیا جے میں ویکھنا چاہنا کیڑے بندے دی جناب حاضری ایتھے وے، اصل سیاپا اے وے، پریشانیاں بڑیاں نے، مصیبتاں بڑی ہے، جیڑے بندے کو 2 منٹ 10 منٹ بہ جاؤ اونوں یا بجلی دا سیاپا پیا، بل آ جانا ہے، پتہ نہیں کیڑی تاریخ نو آ جانا ہے، مکان جنہاں کو کرایہ والے کوئی نہیں انہاں کرایہ دی سوچ بنائی ہے، کچھ فیساں دے بارے بچیاں دے سوچن دے نے۔ یا اللہ انہاں دے سارے دے مسائل حل فرما دے۔ اللہ سونے ساڈے ملک دے حالات تے رحم فرما۔ اللہ سونے جڑے کرایہ دار نے انہوں نے اپنے مکان عطا کر دے، مالکہ جڑے بے اولاد نے نیک تے صالح اولاد عطا کر دے۔ سونے ربا جنہ بھیناں کول ویر کوئی نہیں نیک تے صالح ویر عطا کر دے، جنہ کوارے منہ تے ہاتھ رکھے اللہ انہاں دے ویاہ کروا دے۔ اللہ اللہ قرآن توجہ توجہ توجہ، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا میں تہاڈا موڈ ٹھیک کرنا چاہنا کسے طریقے ہو جائے، فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مبینہ۔ مومن واسے جائد نہیں، لائق نہیں مومن مرد ہوئے پاویں مومن عورت ہوئے، اللہ اس رسول دا فیصلہ آ جائے تے اپنی مرضی کرے، مومن واسے جائد نو بندہ گمراہ ہو گیا، رسوا ہو گیا ہے۔ قرآن دا چوتھا مقام فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ جڑے بندے تک اللہ دے پیغمبر علیہ السلام دا فرمان پہنچ جائے پھر او دی مخالفت کرے، اپنی مرضی توجہ میرے وال اپنی مرضیاں کردہ میرے رب فرماندے نے او دے تک راہ ضرور دو چیزاں دے اندر ایک چیز پہنچ جاندی ہے، یا دنیا دے اندر او دے تے پکڑا جاندی ہے دنیا دا عذاب، یا پھر آخرت والے دن عذاب دے اندر مبتلا کیتا جائے گا۔ اللہ اللہ قرآن دا پنجواں مقام وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ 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 قرآن دی آیتاں دا کٹھا ترجمہ کر کے تے 2 حدیثاں بیان کرا، اللہ دے قرآن دے جڑے پیغام تے میسج انہوں جمع کر کے دسنا چاہنا۔ آیا سونا نبی حقانیے مائی آمن دا دل جانیے۔ میں مسجد اندر داخل ہی ہویا سا نا تے اندر وڑ دیے 2-3 ساتھی میں فرمائش پا دیتی جے ساتھی گئے کھانا کھان واسطے تے کھانا کھان جیڑا ساتھی میں موٹر سائیکل دے نال لے کے گیا واپسی لے ہوندا کہنے لگا حافظ صاحب فلانی نہ چڑھی ہو تسا ضرور سنانی ہے میری والدہ دی تانوں فرمائش ہے تے والدہ دا حکم تے مننا پیندا نا اس واسطے انشاءاللہ میں او بھی پوری کرنی ہے لیکن میں اپنی مقصد دی گل جڑی او تانوں سمجھانا چاہنا تہاڈا تیار ذہن جدوں تیار ہو گیا سمجھو میں ٹھگ تانوں حدیثاں سنا دینی ہے۔ آیا سونا نبی حقانیے مائی آمن دا دل جانیے تے سارے جگ چو لسانیے اے تم جگ وچیو دے کردار دیاں آؤ رل مل لوکو سب کریے رج گلاں شائے ابرار دیاں آؤ رل مل لوکو سب کریے رج گلاں شائے ابرار دیاں او نہیں انت کوئی او دیاں سانا دا اوے بنیا نبی او کل جہانا دا تے نالے بنیا امام امامہ دا کیا باتاں نے او دی گفتار دیاں آؤ رل مل لوکو
سب کریے رج گلاں شائے ابرار دیاں اے سونا بڑا سی غم خار میاں ہووے رب اگے عرض گزار میاں تے مولا بخشی امت گناہگار میاں مولا بخشی امت گناہگار میاں نالے باتاں کرے او پیار دیاں آؤ رل مل لوگو سب کریے رج گلاں شائے ابرار دیاں تے دو جگ تو رتبہ عالی اے دو جگ تو جنہ دی توجہ میرے والے نا او تے بول دینا تے جنہ دی توجہ اجے بھی پھاٹک دے وے انہاں نہیں بولنا اے دو جگ تو رتبے عالی نے اے دو جگ تو رتبہ عالی سونا حوض کوثر دا والی انج لگدا تسی پین دا جذبہ رکھ دے جے پھر میں پڑھنا چاہنا اے دو جگ تو رتبہ عالی اے دو جگ لے دیسی گل سن چھوٹے وڈے والا چکر کوئی نہیں اسی گل مکدی مکائیے اللہ اللہ ساڈا پیار تے ساڈی محبت کی ہے اے دو جگ تو رتبہ عالی سونا حوض کوثر دا والی اے دو جگ تو رتبہ عالی سونا حوض کوثر دا والی تے انہوں ملیا شان نرالی تے سانو تانگا نے او دے دیدار دیاں آؤ رل مل لوگو سب کریے رج گلاں شائے ابرار دیاں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ آیت راج دے واسے میں تو انہوں تیار کر رہا سا اللہ پاک نے قرآن پاک دے اندر بیان فرمایا جڑا بندہ پیغمبر علیہ السلام دا فرمان سن لے نبی علیہ السلام دی حدیث سن لے پیغمبر دی سنت جدے سامنے آ جاندی ہے پھر وہ بندہ اپنی مرضیاں کر دے اللہ دا قانون ہے اللہ دا فیصلہ ہے فرمایا ان تصیبہم فتنۃ یا تے دنیا دے اندر او دیتے کوئی آزمائش آ جائے گی دنیا دے اندر کسے مصیبت دے اندر مبتلا کر دیتا جائے گا اگر دنیا دے اندر پکڑ نہیں آئے گی تے قیامت والے دن ضرور اللہ دے عذاب دے اندر پڑیا جائے گا سنا ذرا توجہ دے نال روایت صحیح مسلم دے اندر ہے میرے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا حضرت سلمہ بن اکوہ رضی اللہ تعالیٰ بڑے نیک بڑے پیارے لوگ لیکن یار کوئی کدی گل ایسی بھی لے جاؤ نا جڑی تیرے میرے واسطے دنیا آخرت دے اندر فائدہ مند ثابت ہوئے میرے پیغمبر علیہ السلام دے صحابی کی ہم نے حضرت سلمہ بن اکوہ بیان کر دینے نبی علیہ السلام دے سامنے ایک بندہ کھانا کھا رہے ہے کھانا کھان دے انہیں کبات استعمال کرنا شروع کر دیتا ہے نبی علیہ السلام نے ویکھیا سونے ہو ادھر میرے وال ویکھیا جے تیرے میرے بچیاں دی تربیت دے اندر بڑا جنا فقدانے نا اسی اپنے بچیاں دے کھان پین دے معاملے تے کدی دھیان نہیں دیتا کی کھاندا تے کیویں کھاندا کیڑے انداز نال کھاندا اسی بس کہنے جلدی کرو چھیتی کرو سکولوں لیٹ ہوندے ہو پہ باہر رکشے والا آ گیا وے چاند گاڑی والا آ گیا وے جلدی دے نال جویں جویں سرا کھا رہا بس ٹھیک گل ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے چھوٹے نو دیکھیا بڑے نو دیکھیا میرے پیغمبر نے کس تربیت دا کوئی پہلو نہیں چھوڑیا اللہ دے نبی فرماندے نے جدو کھبے نال کھا رہے ہیں آقا فرماندے نے کل بھی امینے کا سجے نال کھا سننا ذرا توجہ دے نال میرے بزرگوں کئی ایسے لوگ نے جنہاں نو میں ویکھے اپنے دفتر دے اندر بیٹھے بڑے سٹائل نال ایویں کر کے کھبے ہاتھ نال پانی پکڑ کے پی لیندے نے میں نوجوانوں نو ویکھیا جے بازاراں دے اندر سگریٹ پی رہے نے تے سجے ہاتھ دے اندر پی رہے نے پیپسی پکڑی ہے تے کھبے ہاتھ دے اندر بوتل پکڑی ہے تے کھبے ہاتھ دے اندر میں بزرگاں نو ویکھیا جے بزرگ سگریٹ پی رہے نے سجے ہاتھ دے نال پی رہے نے چائے دا کپ آ گیا پیالی
والی آ گئی ہے دیہاتاں دے اندر اکثر یہ ہوندا ہے اے کھبے ہاتھ نال ہی پینا انہاں نوں شروع کر دیتا وے اللہ دے پیغمبر علیہ السلام نے کی فرمایا اللہ دے نبی فرماندے نے کل بھی امین کا سجے نال کھا اللہ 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 دے پیغمبر علیہ السلام دے اے الفاظ سنن تو بعد انداز کی اندر لا استطیع میرے اندر طاقت کوئی نہیں میں سجے نال نہیں کھا سکتا اللہ دے پاک پیغمبر علیہ السلام کون میرے پیغمبر کائنات دے لوگوں میرے پیغمبر رحمت نبی بن کے آئے نے اللہ دے نبی نے پتھرا مارن والے واسطے بد دعا نہیں کی تھی نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹیاں نو ستان والے واسطے بد دعا نہیں کی تھی اللہ دے پیغمبر تے اوجریاں رکھیاں گئیاں میرے نبی نے بد دعا نہیں کی تھی میرے پیغمبر دے جسم نو زخمی کیتا گیا میرے پیغمبر نے بد دعا نہیں کی تھی لیکن پیغمبر علیہ السلام فرما رہے نے سجے ہاتھ نال کھا فطرت دے نال کھا اے کہندا میرے ہاتھ دے اندر طاقت نہیں سجے دے نال کھان دی نبی علیہ السلام کو برداشت نہیں ہویا بزرگا تمہیں توجہ دے نال سن لے میرے تیرے نزدیک ہے بڑی معمولی بات ہے بڑی معمولی ادا ہے لیکن لوگوں سمجھیے میرے پیغمبر نو میرے پیغمبر دی تربیت نو میرے پیغمبر دی تعلیم نو اللہ دے پیغمبر نے مسکرا کے گل ٹال نہیں چھوڑی میرے پیغمبر علیہ السلام دے سامنے جدو اس بندے نے آ کے اللہ ساتھیو میرے اندر میں نہیں سجے نال کھا سکدا تے آقا فرماندے نے لستا تا تو جا پھر اج تو بعد سجے نال کھائے کوئی نبی پاک نے بڑیاں چیزاں برداشت کی تھی ہیں اگر میں اس طرف جاواں اللہ دی عزت دی قسم مینوں ایک وقت چاہیے نبی علیہ السلام دی رحمت دیاں باتاں بیان کرن دے لیکن میرے پیغمبر نو اتنی سی بات جنوں اسی بڑا معمولی سمجھیا ہے آقا علیہ السلام نو غصہ آیا ہے میرے آقا فرماندے نے لستا تا جا پھر تو اج تو بعد سجے نال کھائی نہ سکے نبی دے صحابی کی آندے نے انہیں متکبرانہ انداز نال نبی علیہ السلام دی حدیث دی مخالفت کیتی ہے پیغمبر دے طریقے دی مخالفت کیتی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اے مخالفت جڑی ہے چنگی نہیں لگی آقا علیہ السلام نے بد دعا دے دیتی ہے کہندے نے فما رفعها الا فی اسی اس بندے نو بعد دے اندر ویکھیا ہے ساری زندگی او دا سجا ہاتھ منہ تک نہیں پہنچیا آقا نو کھبے ہاتھ نال کھانا گوارا کھبے ہاتھ نال کھانا چنگا لگدا اور غور کریا کر نبی پاک دی حدیث دا مذاق نہ اڑایا کرنا اینو کم تر سمجھیا کر اللہ دی قسم ہے میرے رب نے فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ میں دنیا دے اندر کسی مصیبت دے اندر کسی ازمائش دے اندر مبتلا کر داواں گا ویندا نہیں کتنے ایسے نوجوان نے موٹر سائیکل تے جا رہے نے تے گر جاندے نے بازو فریکچر ہو جاندا ہے کیڑی وجہ تو بازو فریکچر ہو گیا ہے پتہ نہیں کیڑا ویلا سی تو پیغمبر دی حدیث دی مخالفت کیتی ہے سونے ادھر میرے وال ویکھیا جے بندہ اچانک جا رہا کہندا میں تے اپنے پاسے ہی جا رہا سا اپنی سائڈ تے جا رہا سا ایویں بندہ پیچھوں تکے نال آ کے وج گیا سونیا ایویں نہیں وجدا اللہ پاک دے حکم دے نال سارا نظام چلدا وے تیرے کول کوئی مسئلہ بنیا ایسا تیرے کول کوئی غلطی ہوئی ہے کوئی کمی ہوئی ہے اے سجا پاسا نہ چھوڑیا کر میرے پیغمبر علیہ السلام نے تربیت فرمائی ہے سجے نال کھان دا حکم فرمایا تے سجے نال ہی کھایا کر آقا علیہ السلام نے فرمایا مسجد دے اندر داخل ہوئے سجا پیر اندر رکھیا کر میں تو معمولی سمجھنے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اور بستر تے جان لگی ہو تے بستر چاڑ کے سویا کرو اسی کدی نہیں چاڑیا معمولی سمجھیا پیغمبر دی حدیث نو آقا فرماندے نے باوضو کے لیٹیا کرو آئے تے پیغمبر دی سنت دا پیار لے کے جاؤ کوئی چیزاں سیکھ کے جایا جی اللہ دا واسطہ جے اللہ دے پیغمبر علیہ السلام نے سجے نو اہمیت دیتی ہے آقا علیہ السلام بستر تے جاندے بستر نو چاڑیا کر دے میرے پیغمبر علیہ السلام باوضو ہویا کر دے میرے پیغمبر دائیں کروٹ لیٹیا کر دے آقا علیہ السلام نے جوتا پہنے تے سجا پیر پہلے پہنے میرے آقا نے لباس پہنے تے سجے پاسیوں پہنے میرے آقا علیہ السلام نے کنگھی کیتی ہے تے سجے پاسیوں کیتی ہے اس واسطے سونے پیغمبر علیہ السلام دی کیڑی کیڑی حدیث تیرے سامنے بیان کرا جدو سجے پاسے والیاں گلاں تیرے سامنے آ گئی ہے سجے ہاتھ نال پیسے لیا کر سجے ہاتھ نال پیسے دیا کر سجے ہاتھ نال دکان والے کولو چیز پکڑیا کر
कर, सज्जे हथ दे नाल ही चीज़ पकड़ाया कर। अपने बेटे दी तरबियत कर, अपने बेटे नू बर्तन पकड़ा लिया, गिलास उहदे कोल लै लिया वे, पानी पकड़ रिया मैं ते सज्जे नाल पकड़िया कर ते सज्जे नाल पकड़ाया कर। ये अदा अपनी जिंदगी दा हिस्सा बना ले। अल्लाह दी कसम है हादसे नहीं होणगे, आ फालज दे मरद नहीं आणगे। बड़े लोग मैं वेखे आ बड़ियां बड़ियां आकड़ां वाले आ खब्बे सज्जे दी परवाह नहीं करदे। अल्लाह दी कसम है फालज दी बीमारी दे अंदर ऐसे मुब्तला है, सारी जिंदगी फिर सज्जा मुंह तक आउंदा ही नहीं। ये रब दियां नाराजगियां ना लिया कर, ना लिया कर। फलियहज़रिल्लज़ीना युखालिफूना अन अमरे अम तुसीबहुम फितनतुन। सज्जा हथ आजमाओगे इंशाअल्लाह। सज्जे दे अंदर बरकत जे, सज्जे दे अंदर दाएं हथ दे अंदर सीधे हाथ दे अंदर बरकत जे। इन्हां बरकतां नूं शैतान वास्ते ना छोड़ो। इस दाएं हाथ दे अंदरों बरकतां अख्तियार करनी है, हासिल करनी है। नबी दी सुन्नत दी कदर करनी है, सुन्नत दा मैसेज, सुन्नत दा पैगाम। दूसरी हदीस सहीह बुखारी दे अंदर मेरे तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मुहम्मद। जे इत्थे बुरा महसूस ना करो तो एक गल करो, कोई बंदा किसी मामले के अंदर फड़िया जाए, ए छोटे छोटे बच्चे ने ना फाला की रेहड़ी तो कोई चीज़ चुक के लै जाते। इस तरह होंदा 2 4 5 बारी फड़िया तो फिर बाबे का दा लग गया तो बाबे ने बच्चे नूं फड़ लिया तो फिर उन्हें बन छड़िया। उन्हें आख्या हुण मैं जान देना, नहीं जान देंगे। घर दे आउंदे ने सिफारिश पाते ने, कहंदे नहीं देना, इनू हया नहीं आउंदी, रोज़ दिहाड़ी इवें करदा। ते घर वाले परेशान हो के 2 4 बंदियां नूं महल्लेदारां नूं सियाणिआं नूं कहंदे यार चलो उन्होंने आखो अज दी ऐगती वारी सानू पता नहीं सी, ऐगती दी वारी माफ़ी दे दे, अगों नहीं करदा। ऐगती वारी माफ़ी दे दे, ऐगती वारी बोलो बोलो यार माफ़ी दे दे, ऐगती वारी तुहानू ही दे देने इंशाअल्लाह, ऐगती वारी माफ़ी दे दे। ते ओ बजुर्ग ना फिर मुहब्बत दे नाल जे सियाणा बंदा ते कहंदा छड्डना मैनू कही नहीं सी, तुहाडे कहण ते मैनू, तुहाडे कहण ते मैनू बजुर्गो तुहाडे सामने सिफारिश कीती है, उलामा ने, हाजी साहब ने, सियाणिਆਂ ने। ते बजुर्ग आंदे ने छड्डना मैनू कोई नहीं सी, पर तुहाडे कहण ते बंदियां दी हया करदे हो ना। जेड़ा बंदा सियाणा हुंदा है, सियाणे बंदे सियाणिਆਂ दी हया करदे ने। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया वाफुल लिहा, दाढ़ी नूं माफ़ कर दिओ, दाढ़ी नूं। कोई बंदा तुहानू आके आखे बजुर्गो इनू माफ़ कर दिओ, ते बंदे दे कहण ते तुसी बंदियां नू माफ़ कर देंदे हो, बच्चियां नू माफ़ कर देंदे हो। ते नबी पाक ने भी एक सिफारिश कीती है, दाढ़ी नू बोलो बोलो, पिछले महल्ले वाले बोलो, दाढ़ी नू। आम बंदे दे कहण ते कहंदे हो जाओ तुहाडे आखे नू छड्डिया, जाओ तुहाडे आखे नू माफ़ कीता, मैं इनू छड्डना नहीं सी, इन्हें काम बड़ा गलत कीता है, पर जाओ तुहाडे आखे माफ़ कीता है। आम बंदे सिफारिश करन ते असीं आखे जाओ तुहाडे आखे माफ़ कीता है। हुण किहड़ा बंदा जिहड़ा आखे कि जे नबी पाक ने आख्या तो जाओ नबी पाक दे आखे मैं भी माफ़ कीता है अदा किसी दे दिल दे अंदर। मैं हथ नहीं खड़ा करवाना, हाथ नहीं खड़ा करना, माशाअल्लाह चलो जिहदा जज्बा है वो खड़ा कर लवे, कोई बात नहीं। अल्लाह ताला जिन्हां रखियां उन्हां दे खड़े करन दी लोड़ नहीं, जिन्हां ने नहीं रखी नबी पाक ने फरमाया इनू बोलो यार इनू माफ़ कर दिओ। बंदे आम बंदियां दे कहण ते असीं माफ़ कर दईए, ते जे नबी पाक नाल प्यार होवे फिर दफ्तर रुकावट बनदा, बोलो बीवी रुकावट बनदी, रिश्ता रुकावट बनदा, महल्लेदारी रुकावट बनदी। ते जे नबी कह पाक दे कहण ते बंदा आखे मैं नहीं माफ़ करदा, तेज़ तरीन ब्लेड लाना मैं ज़रूर लाना, फिर उन्हें नबी पाक दी इज्जत रखी, नबी पाक दी कदर की थी। पैगंबर अलैहिस्सलाम ने इत्थे आके नहीं सानू कहना, पैगंबर अलैहिस्सलाम फरमा के ने गुलामी एदा ना है, मैसेज मिल गया, सुनिया मिल गया, पैगाम मिल गया। फलियहज़रिल्लज़ीना युखालिफूना अन अमरिही, सोनिया फिर तेरियां अपनियां मर्जियां ने मैं ते पैगाम दे दिता ना। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया माफ़ कर दिओ, माफ़ कर दिओ, उन माफ़ करन दे इरादे बना लो। आइए हज़रात जो मैं दूसरी हदीस पेश करने वाला, तवज्जो फरमाया जे सहीह बुखारी दे अंदर मेरे तुहाडे पीरो मुर्शद अली सलाम दे सहाबी सैयदना हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु बयान करदे ने। ते गल एवें धक्के नाल आ गई है विच, एक गल सुन लो ना, कई बंदे एवें करदे ने कि सवेरे मुन तुन के जाइए ते बंदा सोना लगदा, मुन तुन के जाइए ते बंदा गल अल्लाह दी कसम है गुरूर ते तकब्बर वाली नहीं जे।
ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਤੁਹਾਡੇ 'ਚ ਬਹੁਤਾ ਮਾਣ ਹੈ ਨਾ ਦਾੜੀ ਮੁੰਨੇ ਨੂੰ ਕਿ ਮੈਂ ਸੋਹਣਾ, ਇੱਥੇ ਮੇਰੇ ਨਾਲ ਆ ਕੇ ਖਲੋ ਕੇ ਤੇ ਬੰਦਿਆਂ ਕੋਲ ਹੱਥ ਖੜੇ ਕਰਾ ਕੇ ਵੇਖ ਲਓ। ਜੇ ਤੁਹਾਡੇ 'ਚੋਂ ਕਿਸੇ ਦਾੜੀ ਮੁੰਨੇ ਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦਾ ਮਾਣ ਹੈ, ਦਾੜੀ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਬੰਦੇ ਦਾ ਹੁਸਨ ਹੁੰਦਾ ਹੈ। ਦਾੜੀ ਉਹ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ, ਦਾੜੀਆਂ ਵਾਲੇ ਤੇ ਬੋਲੋ, ਦਾੜੀ ਬੰਦੇ ਦਾ ਆ ਪਿਛਲੇ ਵਾਲ ਬੀਬੀਆਂ ਦਾ ਹੁਸਨ ਹੈ ਤੇ ਦਾੜੀ ਬੰਦੇ ਦਾ, ਤੇ ਜਿਹਦੇ ਪਿੱਛੇ ਵੀ ਨਾ ਹੋਏ ਅੱਗੇ ਵੀ ਨਾ ਹੋਏ, ਫਿਰ ਉਹ ਆਖੇ ਮੈਂ ਸੋਹਣਾ ਹੋ ਸਕਦਾ? ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि वसल्लम ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਆ ਦਾੜੀ ਸਜਾਈ ਹੈ ਤੇ ਤਾਂ ਹੀ ਸੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸਿਫਤਾਂ ਕਰਨੇ ਆ, ਤਾਂ ਹੀ ਤੇ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦਾ ਹੁਸਨ ਬਿਆਨ ਕਰਨੇ ਆ, ਤਾਂ ਹੀ ਤੇ ਹੁਸਨ ਦਾ ਕਮਾਲ ਬਿਆਨ ਕਰਨੇ ਆ। ਅੱਜ ਤੱਕ ਰਾ ਕਿਸੇ ਇਨਕਾਰ ਵੀ ਕੀਤਾ? ਬੋਲੋ ਬੋਲੋ, ਇਨਕਾਰ ਕੀਤਾ? ਅੱਧੇ ਅੱਧੇ ਨਾਰਾਜ਼ ਲੱਗਦੇ ਹੋ, ਇਨਕਾਰ ਕੀਤਾ? और मैं हाजरी पाक अगे गल लियाना चाहना, सूरत जहानो सोनी सीरत कुरान लोगो। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਦਾੜੀ ਸੋਹਣੀ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਉਹ ਵੇਖੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ, ਓਏ ਸੂਰਤ ਜਹਾਨੋ ਸੋਨੀ ਸੀਰਤ ਕੁਰਾਨ ਲੋਗੋ, सूरत जहानो सोनी सीरत कुरान लोगो, फल को फरिश्ते आमल बन के दरबान लोगो। सूरत जहानो सोनी। अल्लाह पिछले महल्ले वालों भी तौफीक देवे, पिछले महल्ले वाले अल्लाह सारियां तो पहले मक्के मदीने लै जाए। और सूरत जहानो सोनी सीरत कुरान लोगो, फल को फरिश्ते आमल बन के दरबान लोगो, फल को फरिश्ते आमल बन के दरबान लोगो। आमिना दा बेटा आली मुंडे ते कमली काली, आमिना दा बेटा आली मुंडे ते कमली काली, खत्म नबूवत वाली रब तो है शान पाली, खत्म नबूवत वाली रब तो है शान पाली, जिस ते दुरूद पढ़दा आप रहमान लोगो। सूरत जहानो सोनी सीरत कुरान लोगो, सूरत जहानो सो। इधर मेरे वाल वेख्या जे, रात मेराज वाली सुलेमान जे तख्ता वाले, रात मिराज वाली सुलेमान जे तख्ता वाले, सफ विच खड़ाए अल्लाह यूसुफ जे बख्ता वाले, रात मिराज वाली सुलेमान जे तख्ता वाले, सफ विच खड़ाए अल्लाह यूसुफ जे बख्ता वाले, मदनी नु मुसल्ला दे के मक्की नु मुसल्ला दे के कीता इमाम लोगो। तकबीर मसला के हाकिले हदीस डॉक्टर सैफुर रहमान आसम साहब, शाने मुस्तफ़ा, ताजदारे खत्मे नबूवत। सूरत जहानो सोनी सीरत कुरान लोगो, जाबर दी हांडी विचो
مجمیر جاون والا جا بردی ہانڈی وچو لشکر جاون والا حشر دیاڑے سونا امت بخشاون والا جا بردی ہانڈی وچو مجمیر جاون والا حشر دیاڑے سونا امت بخشاون والا کو سر تے بہ کے آقا کو جی کو سر تے بہ کے آقا ونڈن گے جام لوگو اللہ اللہ میرے تواڑے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے نبی علیہ السلام نے فرمایا اما یخشى احدکم او لا یخشى احدکم اذا رفع راسہ قبل الامام ان یجعل اللہ صورتہ صورت حمار او یجعل اللہ راسہ راس حمار صحیح البخاری دے اندر روایت ہے آمنہ دلال علیہ السلام فرما دینے اللہ پاک دے کول اس معاملے دے اندر ڈر جاؤ اللہ کولو تو انو ڈر نہیں لگدا اپنے امام تو پہلے تسی سر اٹھا لیندے ہو اپنے امام تو پہلے سر اٹھا لیندے ہو حضرات میرے وال توجہ کرے آج میں بڑی قیمتی بات تھوڑیاں چولیاں دی زینت بنانا چاہنا ہے تھے بڑی اہم بات سمجھانا چاہنا اکثر دوستہ دی اندر میں ایک کمی بے کیجے غور کیتا وے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے امام بنایا گیا وے امام کا دے واسے بنایا گیا ہے انما الامام لیتم بے امام دے پیچھے پیچھے چلے آ جائے امام تو آگے نہ نکلے آ جائے نماز پڑھ دیاں اپنیاں مرضیاں نہ کی دیا جانے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اے بیان فرمایا ہے اگر تسی اپنے امام تو آگے نکل جاؤ اللہ کو لو ڈر جو کتے ایسا نہ ہوئے اللہ تو آڑی صورت نو گدے دی صورت بنا دوے اللہ تو آڑے سر نو گدے دے سر بنا دوے اے جناب سے مشکات دے اندر جتے روایت بیانے نا جڑے دینی مدارس دے طلباء نے جام دے نے عربی دی کتاب دے جناب حاشیے دے اندر ایک محدث تا واقعہ لکھی ہے انہوں نے اس حدیث نو پڑھیا پڑھایا تے دل دے اندر خیال آیا کیویں اللہ تعالی انسان دے سر نو گدا بنا سکدا ہے انسان دی صورت نو گدے دی صورت بنا سکدا ہے کہندے نے میں امام دے نالوں آگے نکلن دی کوشش کی تھی اپنی مرضی کی تھی حدیث تے تجربہ کیتا لوگوں میرے پیغمبر دی حدیث تے تجربے نہ کریا کرو میرے پیغمبر دی بات نو عام بات نہ سمجھیا کرو پیغمبر علیہ السلام دی عزت وقار شان اللہ نو بڑی پیاری دے اس محدث نے جناب نبی علیہ السلام دی حدیث تے تجربہ کیتا امام تو آگے نکلے نے پھر ہویا کہ اللہ پاک نے پیغمبر دی بات نو سج کر دیتا ہے چہرے تے کپڑا پا لیا وے چہرہ بھی بدل گیا سر بھی بدل گیا اپنے شاگرداں نو پڑھان دینے شاگرداں نے سوال کیتا استاد جی اسی بھی بندے آ تے تسی بھی بندے ہو پھر ساڈے کولوں تہاڈا پردہ کھادا وے استاد کہن لگے نہ پوچھو میرے نال کی معاملہ بیتی آوے اصل دے اندر میرے کولے غلطی ہو گئی ہے میں پیغمبر دی حدیث تے تجربہ کیتا ہے آگے نکلے ہاں اللہ ذوالجلال والاکرام نے اے دیکھو میرا چہرہ بدل دیتا سر بدل دیتا وے میں اس بات تو ڈر دیا اپنے چہرے تے کپڑا پا لیا لوگ کہن گے گدے دے سر والا آ گیا ہے گدے دی صورت والا آ گیا ہے لوگوں میں ویکھیا جائے اللہ دی قسم نماز ہوندی ہے پئی نماز دے اندر میرا تہاڈا حال کیے امام صاحب نے آکھیا سمع اللہ لمن حمدہ تے پچھو سی جلدی کپڑے چنگلے نے امام صاحب آکھن نہ آکھن اسی تھلے ہو جان امام صاحب نے اجے سجدے دی پوزیشن نہیں بنائی اسی سجدے جانو پھر رہے ہیں دوسرے سجدے دے اندر ساڑی کفیت کی ہے امام صاحب اٹھے نے اسی امام تو پہلے سجدے جانو ٹرے پھر رہے ہیں جب دوجی رکعت دے اندر اٹھن لگے ہیں تو امام اجے اٹھ دا پیا اسی اٹھ کے کھڑے بھی ہو گئے ہیں اللہ اللہ تین مسئلے یاد رکھو جلد بازیاں نہیں صحیح مسلم اور بخاری دے اندر روایت ہے سیدنا حضرت نبی علیہ السلام دے صحابی حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ بیان کر دے جے نبی علیہ السلام دے صحابی اور حضرت انس رضی اللہ تعالیٰ دی حدیث میں پہلے جو بیان کرنا چاہتا سا راوی سے دے اندروں نکل گیا ہے حضرت انس رضی اللہ تعالیٰ اس طرح کر کے نماز سکھلان دینے پہ نماز سکھلان دیا راوی بیان کر دینے کان اذا رفع راسہ من الرکوع حضرت انس رضی اللہ تعالیٰ نبی علیہ السلام دی نماز پڑھائی ہے پیغمبر علیہ السلام دی لوگانو نماز سکھلائی ہے تے نبی علیہ السلام دی نماز سکھلان دم انتصب قائما حضرت انس رضی اللہ تعالیٰ
اتنی دیر تک رکوع چو سر اٹھا کے کھڑے رہے نے حتی یقول القائل قد نسیا کہ لوگاں نے سمجھیا شاید حضرت انس ان سجدہ کرنا ہی بھول گئے نے. حضرت انس نے اتنی دیر تک رکوع تو بعد اس طرح کر کے سیدھے کھڑے رہے حتی تطمئن را کے ہر جسم دی ادا جیڑی ہے بالکل فٹ آ جائے, کھڑی ہو جائے, سیدھی ہو جائے. جلدی جلدی سجدے جان دی کوشش نہ کرے کر, اپنے امام تو آگے نکلن دی کوشش نہ کرے کر. حضرت انس نے نبی پاک دی نماز دسی ہے اور صحابی راوی آندے نے اسی ویکھیا انس انی دیر تک کھڑے رہے نے حتی یقول القائل کہنے والا کہندا قد ناسی انس سجدہ کرنا بھول گئے نے. جدو دو سجدیاں دیر درمیان دی بات آئی ہے حضرت انس رضی اللہ تعالی انی دیر تک بیٹھے نے, انی دیر تک درمیان دے اندر وقفہ کیتا ہے رب اغفر لی رب اغفر لی رب اغفر لی اللہم اغفر لی ورحمنی. اے دعا پڑھ اگر تینوں نہیں ہوندی تے رب اغفر لی تے گزارا کر لے. لیکن فرماندے نے انس انی دیر تک کھڑے رہے نے, اتنا لمبا سجدیاں دے درمیان وقفہ کیتا ہے حتی یقول القائل کہنے والے نے کہ شاید قد ناسی انس بھول گئے نے. انس نو اگلا سجدہ یاد نہیں رہا. حضرت انس نے نبی علیہ السلام دی نماز سکھلائی ہے اور حضرت مالک بن حویرث دی بات کر رہے ہیں. صحیح البخاری دے اندر روایت ہے حضرت مالک بن حویرث نبی دے او صحابی نے جنہاں آخری دور دے اندر پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا. اور صحیح البخاری دے اندر روایت ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے نبی علیہ السلام دی نماز سکھلائی ہے. نماز دی حالت دے اندر اور سجدے دے اندر اٹھے نے, دوسرے سجدے تو بعد دوسری رکعت واسطے اٹھنا چاہندے نے تے انہاں دا انداز کیے جالسا اعتمد علی الارض ثم قام, بیٹھے نے بڑے اعتماد دے نال, پھر زمین دے اوتے وزن پایا تے پھر کھڑے ہوئے نے. ڈائریکٹ اٹھنا نبی پاک دا طریقہ نہیں. ایتھے کچھ نہ اعتراض کر دینے جی اے آخری دور دی نبی علیہ السلام دی نماز ہے, ادو پیغمبر علیہ السلام ضعیف ہو گئے سن, اس واسطے پیغمبر علیہ السلام زمین تے بیٹھ کے اس طرح وزن ڈال کے پھر اٹھے. اگر اس حدیث نو تو ماننے کہ صحیح حدیث ہے نبی دے صحابی نے عمل دیکھ کے بیان کیتا ہے, سونیا تو ضعیف العمری دا بہانہ لگائے پھر بھی تینوں مننا پے گا کہ پہلا عمل جیڑا ہے پیغمبر علیہ السلام دے کولو ملدا ہوئے جیڑا آخری عمل ہوندا پہلے نو منسوخ کر دیندا ہے. اس واسطے نماز واسطے اٹھنا ہے تے دوجی رکعت لئی ڈائریکٹ اٹھنا, بولو ڈائریکٹ اٹھنا, سجدے اٹھ کے بہنا, پھر زمین تے ہاتھ رکھنے نے, پھر کھڑا ہونا ہے. سانو 60 سال ہو گئے نمازاں پڑھ دیا, جاچ ہی نہیں, سیدھا ہی سجدے ہو تاں کھلے اٹھ جانے. اپنے امام تو پہلے نہیں اٹھنا. نبی علیہ السلام نے فرمایا رب کو لو ڈر جاؤ, اللہ تواڈے سراں نو گدے دے سر بنا دے گا, چہریاں نو گدیاں دے چہرے بنا دے گا. اس واسطے سونیا اے گل یاد رکھنی ہے. سجدے جان لگیاں, سجدے اٹھ کے دوجے سجدے جان لگیا, تیجی رکعت اٹھ لگیا, امام تو پہل کرنی. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. اپنی مرضیاں کریں گا تے پکڑا جائے گی اللہ پاک دی طرف. آئیے حضرات آخری بات محبت نال پیش کرنا چاہنا, میرے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد, گونج پا دیو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم. جے تہاڈا آخری گل سنن دا موڈ کوئی نہیں لگدا, میں ایک روایت تہاڈے سامنے مسند احمد دے اندروں بیان کرنا چاہنا. مینوں ایویں لگدا جویں بڑے بڑے سیانے بندے کاروباری بندے بھی بیٹھے ہو, تہانوں بھی کوئی دعوت دے دئیے نا. مسند احمد دے اندر روایت ہے اور حضرت عثمان دے آزاد کردہ غلام فروخ نو بیان کر دے نے, اور انہاں دے کول ابو یحییٰ رحمہ اللہ نے بیان کیتا وے. مسند احمد دے اندر صحیح سند دے نال روایت ہے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی امیر المومنین خلیفۃ المسلمین نے اپنے کرو نکلے نے مسجد دے اندر جان واسے. رستے دے اندر ویکھ دے نے گلے دا ٹیر ملیا وے, گلے دا ٹیر لگی آیا وے, تے سیدنا حضرت عمر بن خطاب فرماندے نے ما ھذا الطعام, اے گلا کتوں آیا وے؟ دسن والے دسیا جلب الینا, اے گلا ساڈے واسطے لے آندا گیا وے. سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی فرماندے دعا دے دیتی ہے بارک اللہ فیہ وفی من جلبہ, اللہ پاک اس گلے دے اندر
अंदर भी बरकत पा दे और जिन्हें मदीने दे अंदर गल्ला ले आंदा अल्लाह उन्होंने भी बरकत अता कर दे। दसन वाले दसिया अमीरुल मोमिनीन जान दियो इन्नहु कदह तो केरा ये गल्ला हुन फरोख्त करने वास्ते नहीं ले आंदा गया बल्कि जखीरा अंदोजी वास्ते ले आंदा गया वे, स्टॉक करने वास्ते ले आंदा गया। वड्डे वड्डे जिन्ना गोदाम बनाए वो जरा मेरे लागे लागे आ जो तो जो मेरे वाल कर लवो। अज जिन्होंने वड्डे वड्डे गोदाम बना के ते मगर मच बने ने उन्हां नाल मैं गल कर लगा जे मैसेज देन लगा जरा ध्यान करे आ जे। अल्लाह अल्लाह सैयदना उमर नूं दसिया गया फ इन्नहु कदे तो केरा सोनिया ये गल्ला ले आंदा गया वे तेनू स्टॉक कीता जाएगा इनू जखीरा कीता जाएगा। अल्लाह अल्लाह सैयदना हज़रत उमर बिन खत्ताब फरमाते ने वा मने अता करा कौन इनू स्टॉक करने वाला कौन इनू जखीरा करने वाला दसिया गया वे एक उस्मान दे आज़ाद करदा गुलाम फर्क एक तुहाडे आज़ाद करदा गुलाम ने। अल्लाह अल्लाह सैयदना हज़रत उमर ने उन्होंने बुला लिया। बुलाने तो बाद सैयदना हज़रत उमर फरमाते ने मा हमलकुमा अला तिकारी तामल मुस्लिमीन और किहड़ी चीज़ ने तुहानू मुसलमानां दे गल्ले नू जखीरा करन ते मजबूर कीता तैयार कीता है। ये कहंदे ने या अमीरुल मोमिनीन नस्तरी बि अमवालिना व नबियो अमीरुल मोमिनीन किहड़ियां गल्लां करदे हो अपने पैसे खर्चे ने अपनी मर्जी नाल खरीदिया ते अपनी मर्जी नाल बेचांगे अपने पैसे लगे ने स्टॉक करिए जखीरा करिए जो मर्जी करिए साड़ी मर्जी असा गोदाम बनाए ने साड़ी मर्जी। जेड़ा नबी पाक दा गुलाम है ओदियां अपनियां मर्जियां चलदियां लोरियो बोलो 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 ये महंगाइयां एवें सियापे नहीं आउंदे ये साडियां करतूतां दी वजह तो आउंदे ने। जेड़ा नबी पाक दा गुलाम है अपनी मर्जी चलदी सैयदना हज़रत उमर बिन खत्ताब फरमाते ने तुहानू अल्लाह कोलों डर नहीं लगदा तुहाडे तक नबी अलैहिस्सलाम दी हदीस नहीं पहुंची। पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मन तकरा अलल मुस्लिमीन तामुम ज़रबहुल्लाहु बिल इफलास औ बेजुज़ामिन। अल्लाह दे नबी फरमांदे जेड़ा बंदा मुसलमानां दे गल्ले नू ज़खीरा करदा मुसलमानां दी ज़रूरत दी चीज़ां नू ज़खीरा कर लैंदा स्टॉक कर लैंदा रोक लैंदा दवाइयां महंगियां करके बेचन ली जखीरा कर ले आवे गंदम महंगी कर ली जखीरा कर ले आवे चीनी महंगी कर ली जखीरा कर ले आवे अजोगा दी जरूरत दियां चीज़ां जखीरा कर लेंदा है। अल्लाह दे पैगंबर फरमाते ने ज़रबहुल्लाहु बिल इफलास औ बेजुज़ामिन अल्लाह पाक ओनू दो सज़ावां दे अंदरों एक सज़ा दे अंदर जरूर मुबतला करदा है या उस बंदे नू दुनिया ते कोई बीमारी लग जाती है ऐसी बीमारी लगी है जिदे जरिए ओदा सारा माल बर्बाद हो जाता है। हस्पतालों के अंदर जेड़ा माल जखीरा कर करके लोगों को मजबूर कर करके मजबूर लोगों की प्रॉपर्टी खरीद खरीद के मजबूर लोगों के मकान मजबूरी की वजह तो सस्ते खरीदने वाला हस्पताल के अंदर पियावे ते बच्चे आते ने डॉक्टर जी जिन्ने पैसे लगते ने लै लवो साडा अबू बचना चाहिए वे खुदा दी कसम मैं वेखिया जे लखां रुपये भी लग जाते ने बाबा फिर भी नहीं जे बचदा। अल्लाह दे पैगंबर ने फरमाया दो सज़ावां दे अंदर एक सज़ा मिलेगी ज़रबहुल्लाहु बिल इफलास औ बेजुज़ामिन या वो बंदा बीमारी दे अंदर मुबतला किया जाएगा या एक वेला आएगा कारोबार तबाह हो जाएगा मुफलस हो जाएगा एदे बेटे दे कारोबार दी वजह तो लड़नगे आपस दे अंदर लड़ाइयां होणगियां और लोकां नूं मजबूर करके फायदे लैण वाला और जिन्हें ऐसा माल कमाया बरकतां मिल सकदियां ऐसे माल के अंदर खैर नहीं आ सकती। ते नबी अलैहिस्सलाम दे सहाबी अमीरुल मोमिनीन उमर ने जदों नबी पाक दी हदीस बयान फरमाई है मोमन बंदे ते हदीस फौरन असर कर दी है इन्नमा काना कौलल मोमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यकूलू समिअना व अताना। नबी पाक दी हदीस सुन लीए ते मोमन बंदा मुनकर नहीं हुंदा अल्लाह दे नबी दे सहाबी दे कोलो अमीरुल मोमिनीन दे कोलो जदों ये फरमान सुनिया हज़रत उस्मान दे आजाद करदा गुलाम फर्क जेड़े ने जल्दी नाल बोल पे ने आंदे ने या अमीर अल मोमिनीन आहिदुल्लाह व आहिदुका अल्लाह आऊद अज तो अल्लाह आऊद अज तो बाद तुहाडे नाल भी वादा हो गया ते रब नाल भी वादा हो गया अज तो बाद कारोबार नहीं करना ये जेड़ा गल्ला ले आंदा वे इनू फरोख्त कर देंगे। ते दूसरा जेड़ा ये कहंदा है इन्नमा नस्तरी बि अमवालिना व नबी
بھائیو میں تے اپنی مرضیاں کرانگا. حضرت ابو یحییٰ بیان کر دے جے کہندے نے وَلَقَدْ رَأَيْتُمُونَا مولا عمر آندے نے میں ویکھیا ہے وَلَقَدْ رَأَيْتُمُوهُ مولا عمر میں عمر دے آزاد کردہ. ادھر میرے وال ویکھیا جے ادھر میرے وال ویکھو جا ادھر ویکھو ادھر ایتھے ہی آن گے جڑے بھی حضرت صاحبان اے جناب بے وفائیاں نہ بے وفا بندہ چنگا ہوندا بولو صحیح ہون ادھر مینوں چنگے بھلے نوں چھڑ کے ادھر ویندے سارے کیمرے میرے تے لگے میں تہاڈیاں شاواں سستیاں پیا کراندہ تسی اوکھیاں لینیاں چاہندے ہیں. ماشاءاللہ ویکھو نا جذبہ ہونا چاہیے پاویں نعرہ سیدھا ہوئے پاویں ڈنگا ہوئے. اللہ اللہ ادھر ویکھو ذرا اللہ اللہ حضرت ابو یحییٰ فرماندے نے جدے اپنیاں مرضیاں کیتیاں کہندے نے میں ویکھیا او دے تے پھر بیماری آ کے رہی ہے. وَلَقَدْ رَأَيْتُمُوهُ مولا عمر مجزوما میں اس بندے نو بیماری کوڑ دی بیماری دے اندر مبتلا ویکھیا ہے. اس واسطے سونیا جڑا بندہ پیغمبر علیہ السلام دا فرمان سنے انہوں چاہیے ارادہ بنا لے ذہن بنا لے جے کو پراپرٹی ڈیلر ہے تے او بھی سن لوے مجبور بندے دا سستا کر کے مال خریدنا تے سانو جنی دیر تک کوئی بندہ آکے نا انہوں بڑی لوڑ ہے اسی انہی دیر تک پیسے ہی نہیں کٹ دے تے جے پتہ لگ جے انہوں واقعی لوڑ ہے پھر کہنے منو ہی لے دے او 2 4 5 10 لاکھ منافع ہوندہ منو ہی لے دے تے سونیا برکتاتی اللہ نے عطا کرنیاں نے رحمتاں تے اللہ نے عطا کرنیاں نے جے نیتا چنگیاں ہون تے ماڑے بندے تے احسان کر کے مہنگا بھی خریدے گا اللہ دے اندر برکتاں عطا کر دے گا تے جے مجبور کر کے خریدے گا تے ذلیل کرم تے اللہ قادر ہے. آؤ نا ذرا جڑی میں حدیث سنان لگا سا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. اللہ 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 دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حضرت انس رضی اللہ تعالی راوی صحیح البخاری دی اندر روایت ہے مسلک اہل حدیث دی دعوت دے جاواں شاید کسے بندے دی زندگی بدل جاوے. حضرت انس کی آندے نے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اقیموا صفوفکم فانی اراکم من وراء ظہری. سیدنا حضرت انس کہندے نے نبی علیہ السلام نے فرمایا کہ اپنیاں صفاں نو درست کرو اپنیاں صفا نو درست کرو. تے حضرت انس کہندے نے جدو نبی پاک نے سانو اے سبق پڑھایا نا نبی پاک استاد نے تے شاگرد کون نے نبی پاک دے مسئلہ سمجھنے والا جی اس واسطے توجہ میرے وال نبی پاک استاد نے تے نبی پاک دے شاگرد کون نے صحابہ تے نبی پاک نے سبق پڑھایا قیموا صفوفکم اپنیاں صفاں ٹھیک کر لو. تے نبی پاک دے صحابی حضرت انس کی آندے نے کانا احدنا یلزق منکبہ بمنکب صاحبہ وقدمہ بقدمہ. فرماندے نے جدو نبی پاک نے سانو صفا درست کرن دا حکم فرمایا روایت صحیح البخاری دے اندر پہلی جلد کتاب الصلاۃ دے اندر کتاب الاذان دے اندر اللہ اللہ نبی علیہ السلام دے صحابی کی آندے نے کہندے نے اسی نبی پاک دا حکم سنیا ایک دوجے دے کندھے نال کندھا جوڑ لیا تے گٹے نال. اگر حضرت انس دے اے الفاظ نہ ہون اللہ دی عزت دی قسم جے لاہور دی جیڑی مرضی جیل چ 1 سال مینوں بند کر دے. ہن اگلی گل تے غور کریا جے حضرت انس آندے نے اسی قدم نال قدم ملا لے کندھے نال کندھا ملا لیا کیوں ملایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من وصل صفن وصلہ اللہ ومن قطع صفن قطعہ اللہ. اور دوسری حدیث دے اندر نبی علیہ السلام فرماندے اولا یخالفن اللہ بین وجوہکم جیڑے لوگ صفا دے نال سب ملان والے نے میں انہاں دے دلاں نو ملا دیاں گا انہاں دے دلاں نو. ادھر میرے وال ویکھیا جے ذرا توجہ کریا جے حدیث دے نال لفظاں دے اوتے فرمایا جیڑا ایک دوسرے دے نال صف نو صف دے اندر ملاوے میں انہاں دے نال میں انہاں نو ملا دیاں گا
جڑا صف توڑے گا میں انہوں نو توڑ دیاں گا۔ اللہ اللہ میں حدیث نو پڑھیا تنہائی دے اندر، میں سوچی پہ گے ادا معنی تے مطلب کی ہے۔ اگلی حدیث میں پڑھی ہے تے او دا اے ٹکرا ایک میری سمجھ دے اندر آیا، اولا یخالفن اللہ بین وجوہکم، جڑے قدم نال قدم ملان گے اللہ انہاں نو ملا دین گے، جڑے قدم توڑن گے اللہ انہاں نو توڑ دین گے۔ محدثین نو پڑھیا انہاں نے شرح دے اندر لکھیا امت دا شرادہ بکھر جائے گا۔ میں کیا پھر بھی گل سمجھ دے اندر نہیں آندی، شرادہ بکھرن دا مطلب کی ہے؟ حضرت جی میرے وال ویکھو ذرا توجہ میرے وال کرو نا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اے جڑی بات بیان فرمائی ہے، اولا یخالفن اللہ بین وجوہکم، میں اللہ دی زمین تے پھر اس حدیث نو سچ ہوندیا ویکھیا جنہاں نے قدم نال قدم ملائے انہاں دیاں کئی تنظیماں اختلافات صحابہ دے اندر بھی ہوئے نے، نظم دے اختلاف تے صحابہ دے اندر بھی، میرے تیرے ساتھیاں دے اندر بھی ہوئے، ساڑیاں جماعتاں دے اندر بھی ہوئے، ساڑی بھی یوت دے اندر بھی ہوئے، لیکن سونیا اللہ ذوالجلال نے ساڑے تے کرم فرمایا، من وصل صفن وصلہ اللہ، اللہ نے سانو عقیدے دی مار نہیں دیتی، ساڑا عقیدہ بالکل ایک رہے۔ جماعتہ جنیاں مرضی نے غور کریا جے میری بات ہے، اللہ دے بارے اندر عقیدہ ایک ہے، نبی پاک دے بارے عقیدہ ایک ہے، قرآن دے بارے عقیدہ ایک ہے، فرشتیاں دے بارے عقیدہ ایک ہے۔ خیر ہے پاکی گل پانی پین تو تیار ہیں جرا پریشان ہویا پھر نا جو ربانی صاحب انہاں دے وچ بیٹھے نے آ جاندے نے انشاءاللہ العزیز، پریشان ادھر میرے والے ویکھو ادھر۔ ساڈا عقیدہ اللہ دے فضل نال ہر جماعت جڑا بھی نہ ہے سارے دا عقیدہ ماشاءاللہ اللہ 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 توجہ میرے وال ذرا کرو ادھر میرے وال ویکھیا جے ذرا تانوں میں تانوں مٹھا کراں ذرا پیار دے نال۔ پسروری تو بعد پسروری چس آئے گی تانوں انشاءاللہ، لیکن اس گل دی بھی چس لے لو۔ اللہ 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 ادھر توجہ، جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا من وصل صفن وصلہ اللہ، تنظیمہ الگ بن گئیاں، قیادتاں الگ ہو گئیاں، عقیدہ بالکل ایک ہے۔ دوسرے پاسے کی اولا یخالفن اللہ بین وجوہکم، بڑا ایسا ماشاءاللہ آگے نہیں تھے بہ لیندے ہو، ایڈا معزز بندہ بہ ہی لے تو پھر ہی گل کر رہے ہیں۔ اولا یخالفن اللہ بین وجوہکم، نبی علیہ السلام نے فرمایا جنہاں نے ادھر ویکھو نا ذرا، جنہاں نے صف دے اندر چوں انگلاں دا فاصلہ رکھیا، آقا نے فرمایا اولا یخالفن اللہ بین وجوہکم، حقانیت اس حدیث دی مسلک اہل حدیث دی سماعت فرماؤ۔ جنہاں نے آکھیا چوں انگلاں دا فاصلہ صف دے اندر رکھیا ہے، انہاں آکھیا سی اہل سنت جی اہل سنت، حنفیہ جی حنفیہ، اللہ دی عزت دی قسم ہے انہاں صف توڑیے، اللہ نے انہاں دے عقیدے دی کھچڑی بنا دیتی، لڑدے نے آپس دے اندر مناظرے کردے نے نبی پاک دی حیات تے ممات دے اتے مناظرے کردے نے، داتا کون ہے؟ اے اہل سنت بھی نے تے حنفی بھی نے تے تقلید نو سہل بھی آندے نے، پر پھر بھی انہاں دے آپس دے اندر کنے کلیاں تے کنے جناب چگے بن گئے، الگ الگ انہاں دے عقائد بن گئے۔ کیڑی وجہ تو فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ، نبی پاک دی حدیث دی مخالفت کریے، دنیا تے بھی سزاواں ملدیاں نے تے آخرت دے اندر بھی سزاواں ملن گیاں، تے مسلک اہل حدیث دی ترجمانی ہے دعوت ہے جدو نبی پاک دا فرمان آ جائے پھر کسی اور پاسے جان دی لوڑ۔ اللہ اللہ جڑی آندی 2 4 5 7 بندیاں نے، اور میری ماں نے میسج دے ذریعے مینوں فرمائش کیتی ہے حافظ صاحب دی موجودگی دے اندر، پچھلے سال بھی فرمائش پوری کیتی تے ہن بھی پوری کر دیا۔ اللہ اللہ تسی میرا ساتھ دینا، ما ذات الدہور و ما اتینا بمثلہ، ادھر میرے وال ویکھیا جے ذرا، اللہ دے پیغمبر اللہ پاک نے سانو ایک نعمت دے طور تے عطا کیتے، اللہ دے پیغمبر ساری کائنات و اعلیٰ شان مقام عزت لے کے آئے، اور جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا
گج کے بولو جے نہ سنن دا ارادہ رکھ دیو آپ جیسا کوئی آ سکدا کوئی آئے گا کوئی آیا تے میری دعوت کی ہے آ گیا سون کملی دی شم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے اللہ اللہ بڑا ایسا آؤندے ہی بندے نے آکھا فرمائش پوری کر کے جانا آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو گودی چکیا حلیمہ نے سرکار نو نہ سنبھالے کھڑے ویخ دے رہ گئے آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے نہ مکڑے دا دل ویخ دے او میری اللہ تے بندیاں دا دل ویخ دے نہ مکڑے دا دل ویخ دے او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے کوجیاں نو بھی گل لا وے میرا نبی او کالیاں نو بھی گل لا وے ساڈا نبی حسن والے کھڑے ویخ دے رہ گئے آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے اور رات معراج دی سوناک سا گیا اور رات معراج دی سوناک سا گیا انہوں مسلے تے کیتا سی رب نے کھڑا اج امامت کرائے گا میرا نبی اج امامت کرائے گا ساڈا نبی انبیاء سارے کھڑے ویخ دے رہ گئے آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹھہری جا ڈاچی میرے محبوب دی خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹھہری جا ڈاچی میرے محبوب دی انی ویاں دا پرونا اے میرا نبی او ماڑیاں دا پرونا اے ساڈا نبی کوٹھیاں والے چڑھے ویخ دے رہ گئے آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے آخری جملہ دے لیکن میرا یقین ہے جڑا پورے جلسے دے نہیں بولے گا وہ بھی تڑپے گا آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے اوہ دا بچپن سونا تے جوانی
سونی او دی غربت سونی تے سلطانی سونی ایو دا بچپن سونا تے جوانی سونی او دی غربت سونی تے سلطانی سونی سچی امتی بخشائے او سچی امتی بخشائے گا میرا نبی اور سچے امتی بخشائے گا ساڈا نبی جھوٹے عاشق کھڑے ویکھ دے رہ گئے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ عَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ تعالیٰ پاک پیغمبر علیہ السلام نے سچی محبت نصیب فرمائے اور آپ علیہ السلام دی سنت قدم قدم تے اپنانے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔